محمد آصف علی آصف سندہ صاحب آف منڈی بہاؤالدین۔ واہ جی واہ۔ شاعر دا بھرپور استقبال کرنا جناب۔ آصف علی آصف سندہ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام باذوق محفل نوں شوق رکھدیاں میں بندہ ناچیز آصف امیر آصف دی طرفوں السلام علیکم۔ بھراواں دوستو، میرے نالوں شعور والے وی اور میں نادان وی ہاں، کم عمر ہے۔ جے کوئی کمی پیشی ہو جاوے تے معاف کریا ہے۔ تے انشاءاللہ میں اپنے استاداں توں اجازت لیندا ہاں، جناب محترم ملک طارق فراز کھوکھر صاحب توں اجازت لیندا ہاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان وچ بند۔ سوہنا چہرہ چن دی چودھویں وانگوں، میرے نبی دی صفت کمال اے۔ واہ واہ، واہ واہ، شاباش۔ سوہنا چہرہ چن دی چودھویں وانگوں، میرے نبی دی صفت کمال اے۔ جیہدی رب دی ذات تعریف کرے، اوہدا سوہنا حسن جمال اے۔ واہ۔ تے اوہدی میں کے یار تعریف کراں، اوہدی میں کے یار تعریف کراں، سوہنی زلف تے سوہنی چال اے۔ جیہڑا گندیاں ناصف گل لیندا اے، ساڈا نبی تے او لجپال اے۔ دوہڑا۔ میں مندا اے محض کنگال جوان، تینوں بخت دا سجن غرور اے۔ واہ واہ، جیویں جیویں۔ میں مندا اے محض کنگال جوان، تینوں بخت دا سجن غرور اے۔ ازمائش دے نیزے جھل جھل کے دل ہو گیا چکنا چور اے۔ واہ جی واہ۔ تے ڈنگ ماڑے ویکھ کے چھوڑ گیا، میرا دس کھاں سجن قصور اے۔ تینوں ہک نہ ہک دینہہ آصف دی ڈاڈھی پوسی لوڑ ضرور اے۔ واہ جی واہ۔ آصف پچھتاندا وتناں، تینوں دل ای دے کے جا اے۔ آصف پچھتاندا وتناں، تینوں دل ای دے کے جا اے۔ وعدے کر کے توڑ نبھاون دے، گیا ٹھو ٹھو قسم بھلا اے۔ میرے نال جو نبھیاں گھڑیاں دا، کیتا ککھ نوں شرم حیا اے۔ اسے گل دا خار مان گیا اے، توں گھٹ کے لایا بھا اے۔ واہ واہ، واہ واہ۔ با مینوں مت اے ساری زندگی دی، تالا چپ دا کھلن نہ دیساں۔ مینوں مت اے ساری زندگی دی، تالا چپ دا کھلن نہ دیساں۔ پچھے کہیں دے مرن دا فائدہ ہی کوئی نہیں، دل کملا بھلن نہ دیساں۔ تے نت سجن حلالی نوں لبھدے، تینوں آصف رلن نہ دیساں۔ بے ملا وکدے یوسف نوں اٹی ساویں تلن نہ دیساں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، بہت ہی خوبصورت کلام سنایا محمد علی آصف سندہ صاحب، منڈی بہاؤالدین۔ بہت اچھے، بہت۔ اور دوسرے شاعر نوں بلاؤن توں پہلے جناب اپنے استاداں دی نذر۔ راجہ قمر۔ استاد جی بھائی۔ جناب راجہ صاحب۔ لقمان آلیاں، تسی پھٹ گئے ہو، دل منیا ہی نہیں۔ واہ جی واہ تبسم صاحب۔ بڑی مہربانی، سلامت رہو۔ تسی پھٹ گئے ہو، دل منیا ہی نہیں، بھاویں ملک اکھیندا وتدا ہے۔ بھئی اودراں دا لشکر دینہہ راتی تیری کھوج کریندا وتدا ہے۔ اور تیرے کیتے ہوئے تبسم وعدیاں تے دل پہرے دیندا وتدا ہے۔ تھوڑا ہن تاں دلبر رس ونجو آ، ڈانگاں ہجر مریندا وتدا ہے۔ واہ جی واہ۔ بڑی مہربانی، سلامت رہو، سلامت رہو۔ اور پنجابی ادبی تنظیم سانجھی سوچاں دوسرے شاعر جناب تشریف لے آندے نے، محمد اشرف رانجھا صاحب آف لالو لاہوراں۔ بڑی مہربانی جی۔ میری طرف سے سب دی محفل نوں السلام علیکم۔ صحیح، تھوڑا جیہا۔ کیہڑا جرم سادات دا رب سائیں ہا، سیداں تے ظلم وسائے گئے۔ بڑی توجہ بھائی رستم جایا صاحب۔ کیہڑا جرم سادات دا رب سائیں ہا، سیداں تے ظلم وسائے گئے۔ آئے دین دی خاطر کربل وچ کیوں پانی بند کروائے گئے؟ ہائے سید جو مالک پانی دے، کیوں مالک ہور بنائے گئے؟ مڑ مڑ ظالم دے دربار اچ اشرف کیوں پردہ دار بلائے گئے؟ مہربانی سر۔ اک دوہڑا استاد محترم جناب عزت مآب میاں محمد اکرام شکیل صاحب آف بچہ کلاں، میں انہاں دا شاگرد ہاں۔ اک دوہڑا میں استاد اپنے دا ضرور آکھنا۔ با واسی توں وی آئیں اسے دھرتی دا، تیرا گھر کوئی استنبول آ۔ واسی توں وی آئیں اسے دھرتی دا، تیرا گھر کوئی استنبول آ۔ تئیں لبھدیاں لبھدیاں اپڑ گیوسے، بھاویں جتنا سخت ماحول آ۔ تے خیرات شکیل انوکھی سہی، اوئے میرا پنن وی چن انمول آ۔ ہتھ خالی ویکھ کے تاک بھنوائی، میری اکھ دے وچ کشکول آ۔ واہ جی واہ۔ مہربانی۔ با کوئی جیندا اے یا مر گیا اے، کدی کہیں دی خبر وی لئی اے؟ بھائی جایا صاحب، میری بڑی محنت ہے، بڑی مہربانی۔ بھائی وقاص صاحب، کوئی جیندا اے یا مر گیا اے، کدی کہیں دی خبر وی لئی اے؟ او میں دینا اے زہر جدائیاں دی، کدی میرے مگر وی لئی اے؟ پکی کر کے سجن دلاسیاں دی، او کد ڈھاہ وی صبر دی لئی اے؟ مٹھ مٹی دی اشرف سٹن کوں جا، پٹ میری قبر وی لئی اے۔ مہربانی سر، مہربانی۔ اللہ تہاڈا ذوق سلامت رکھے جی۔ میں بڑا خوش ہویا، ابرار صاحب دا میں آپ انتہائی فین ہاں، میں کوئی خوشامد نہیں ہے۔ با میں چپ وچ سجن کوہیندا رہو، کسے ہور نوں سجن سنائیں نہیں۔ ساڈے معزز مہمان جناب نسوانہ صاحب۔ میں چپ وچ سجن کوہیندا رہو، کسے ہور نوں سجن سنائیں نہیں۔ میری عزت دا مسئلہ ای قسم خدا دی، میں تے بے شک رحم کمائیں نہیں۔ تے میرے بت وچوں اشرف ساہ کڈھ لئیں، کسے غیر نوں سجن دسائیں نہیں۔ متاں چیخ غریب دی نکل ونجے، اللہ واسطے خنجر ہلائیں نہیں۔ تیتھوں رستم جایا صاحب توجہ کرنی ہے۔ تیتھوں نکھڑ کے مڑ کئی کئی واری سنجا دل من کھیندا رہندا ہے۔ تیتھوں نکھڑ کے مڑ کئی کئی واری سنجا دل من کھیندا رہندا ہے۔ مڑ آ کے تیریاں راہواں تے انجے سجن رویندا رہندا ہے۔ تے تیرے سر دا اشرف سر صدقہ ہر شام دیویندا رہندا ہے۔ تیری سک دے دوری کھا چھڈیا ہے، ساہ سجن پٹیندا رہندا ہے۔ مہربانی سر، اللہ خوش رکھے۔ مہربانی۔ لت، بھائی وقاص صاحب، سائنس نہیں گیا۔ لت رکھ کے میرے گاٹے تے او شوق توں کوہندے رہے ہن، طارق فراز صاحب۔ لت رکھ کے میرے گاٹے تے او شوق توں کوہندے رہے ہن۔ اے ساہ مجبور دے مانگویں آئے، او وی اشرف کھوہندے رہے ہن۔ تے کائی سجناں یار وفا نہیں کیتی، انجے دل نوں موہندے رہے ہن۔ کوئی ساہ مسکین چوں رہ گیا ہووے، مڑ لاش نوں ٹوہندے رہے ہن۔ بس جدی خاطر، بھائی جایا صاحب، جدی خاطر سنجیاں راہواں تے دل آپ کھلار کے ڈٹھا ہے، اوہدے حکم تے اپنی حسرت نوں کئی واری مار کے ڈٹھا ہے۔ تے اوہدے ساویں ساواں اپنیاں نوں او میں اشرف ہار کے ڈٹھا ہے، اس وت وی لاش نوں کئی واری وچوں خنجر گزار کے ڈٹھا ہے۔ مہربانی سر۔